رونو منگل تمن راجم ایو سمرا بڑا سے گرمی دا صد پارا ناسی دا اللہ دا کتاب سر نسبت لائے دا قرآن پا مینہ کے راولی ہے دا اللہ دا کلام سر استاسو مینہ و محبت تے او بیاچے دا اللہ دا کلام سر دا جا نسبتی نو دا غیر سر مینہ کوئی عزیزانو خلق لی بیائی یو تصنیف کئی یو کتاب یو شے جوڑ کی بیائی صفتو نہ کئی تعریفو نہ کئی کائنات کے عظیم نعمت دا اللہ کتاب دے چا اللہ منگل را کھڑے ہم کتاب اللہ دے اور ہم کلام اللہ دے منبدلی کتاب سے تعریف نہ دی کتاب نازل اول والا اللہ جداد چا کلام دے اغب وقبل دی تعریف نہ کئی او پیو انداز نا کلے پیو نم یادی کلے پبل نم یادی کلے پیو انداز دا کلے پبل انداز لکہ یو انداز دا دے الف لام ذالک الکتاب لا ریب فیہ الف لام میم دا حروف مقطعات دا دے یوکم دیر سورتنو پشورو کے اللہ ذکر کری دی شاہ ولی اللہ محدث دلوی رحمہ اللہ بخل تفسیر عزیزی کی شپارس اقوال ذکر کری دی او اللہ سیوطی رحمہ اللہ وی جد جمہور قول دار اللہ عالم بمرادی بذالک نگرے والاو ددیب مانا ددیب مطلب و تفصیل باندے اللہ پویا دے دائیو راز دے اللہ ذہن سر ساتلے دے آباد مفسرینو دا پل ذوق مطابق دے انسانانو ذہن قرآن تمیز دے قولو دا پارا تقریب فہم دا پارا سمعانی کری دی لگا یومانا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نتا منصود دا اگوی چے علیفنا مراد اللہ لام مراد جبریل او میم مراد محمد مصطفیٰ نگرے والا وچھے الف مراد اللہ واللہ قرآن نازل اولو والا لام مراد جبریل دے جبریل قرآن راڑو والا او میم مراد محمد مصطفیٰ رے صلی اللہ علیہ وسلم زمان پا پیغمبر باندے قرآن نازل دلو والا داغا پسینہ باندے نازل دلو والا متاسنہ تپوس کم بنیر والا نگرے والا جدہ علف مراد اللہ دا اللہ پذات کے شک نشتہ دے لام مراد جبریل دا جبریل پذات کے شک میم مراد محمد الرسول اللہ دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پذات کے شک سجدہ اللہ پذات کے شک نشتے دا جبریل پذات کے شک نشتے اور کم پیغمبر پسینہ چا قرآن نازل شوے دے داغ پذات کے شک نشتے دے بیا ولی غلے بات کی بیا اعلان کا کہ ذالک الکتاب لا ریب فیہ کدی کتاب کیوں میں شک نشتے دے تلک بویت کے رہتا سن خیر دستاز کا خرچہ کی گی نو جائے مویا کا پیسے میں لگی نو مویا کا نہ لگی نو جائے ہوئے سبحان اللہ نکلے پیو اندام تعارف کی چیزالی کل کتاب علماء ناسی او پا تمرا عربی خدا سو ہر سرین سوابی گی کیو شید خواہ کی پروتی مخلق کوئی جہازا جہدہ
او چلرین اغیتوی ذالکا چنیز دی اغیتوی او چلری نو قرآن نزدی دے زمالاس کے اگلری دے ہوئے نو حاضر کتاب پکارو کذالکا جو بیائے ذالکا ولی ہوئے دی کیوں کمال لے قرآن علامہ سیوطی صاحب جلالین ہوئی جدا اس میں اشارہ تک پہنچے دے دا تو وجود پار رازی کلا یوشین لریوینو دا آگے اگر لرے والے ظاہر وجود پارا او کلا شینیز دیوی رتبی اجتوی لریوی شان دیروی نبو دے رتبی تا اشاروی نمانا دادا ذالک الکتاب او نگرے والا ذالک الکتاب آغا مرتبو والا کتاب آغا شان والا کتاب آغا دلوئے محفوظ نراغلے کتاب تے لا ریب فیہ پلی کی شک نشتہ دے او بابا چلا سی ہوئی کتاب من اللہ لا ریب فیہ رسول من اللہ لا عیب کتاب اللہ طرف نہ دے پدے کے ریب نشتہ دے پیغمبر اللہ طرف نہ دے پیغمبر کے عیب نشتہ دے نکلت دے کتاب دارو پتی انداز کئی او کلے انداز دارے لگو چھے قرآن تلوے قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا سجیبہ انداز دے قد جاءکم برہان من ربکم تحقیق سرار راغے تاستا برہان من ربکم دلیل ساسے درد طرفنا وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا او اللہ ونماتا سے کولا نور نازل کرے نگرے والا قرآن تے نور ہوئی سیور تو بقرہ کہتے الکتاب کامل کتاب او دلتے سوئی انزلنا الیکم نورا مبینا ماتا ستا اولاو نور واضح ارنانا دل کریدا قرآن تے نور ولی ہوئی حالانکہ لچ دوری نو دا قرآن دا ٹکی سپین دی کتور دی نور توری ٹکی تور دی واللہ وردوی انزلنا الیکم نورا مبینا کتا نور دے نور سنگ دے نور دے ایمان دے نور دے ہدایت دے نور دے معرفت دے نور دے توحید دے لیکن نگرے والا سنگا جد دنیا پر اتیار کی موٹروے ہوئے سیستا روڈ چلوالے کچھ گاڑی میں رنا بندکڑا مسافر پہ کولے نشے حالانکہ جمپ کی نشت دے کڑپ کی تنشت دے مخامخ پر طرف نگاڑے پکی نرازی او بیاؤں دا علاقت خطر دا بیا پچھوں دا بربادے دا نقصان خطر دا سنگا کی دنیا پتیا رکھے قربان دی بیٹی یاد بلبرنا پکار دا دگا شانتے دا کفر پتیا رکھے دا شرک پتیا رکھے دا بدعاتوں پتیا روکے دا جہالت پتیا روکے دا ہدایت دا اللہ تعالی معلوم ہے نرانا قرآن میں سبحان اللہ وکمرنا بلانا میں لاوی
دا قرآن پڑھنا بازار میں لالی لتا سے نورانی کتاب ہے انزلنا الیکم نورا مبینا او کمال پتی سجا دے کتا نور مبین کلچ زمان پیغمبر سنیت وردن نشو زمان پیغمبر شان و سنگ بیان قرآن اللہ أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. ستاسو وقت دے اوپر زمان سے وقت دے نبی اللہ وچھے اللہ وی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا نور مبین پیغمبر عطا کراغے اس کا شان دارے حبیبہ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اے حبیبہ تمہارا افضل توحید گوان اور کرے پاسا تاس ماحول دے دمکے پور زمانے دبوزانو نڈک دے آپ پیدا کری مادی بسی دفع دلات منا کوزو ہوبل دبرات دی بسفاؤ کو مروابان دی بوزان پرات دی نائلہ و اصحاب بسی دو پرات دی پیدا کری مادی دریسو و اشپی دبوزانی جوڑ کری دی سوک اللہ گواہی ورکی سوک مناب گواہی ورکی سوک حضود حبل گواہی ورکی اے حبیبہ مابدالا نور در کرے گے تجد صفا پہر باندے ادریں گے تو بندہ گواہی ورکی اللہ الہ الا اللہ تو بس گواہی ورکی اللہ الہ الا اللہ حاجت رواؤ مشکل کشان نشترے الا اللہ قدین و سوک دے انہیں روالو نگرے والو جکم اللہ منیا کا جواب راکے حاجت رواؤ سوک دے معبول و مسجود سوک دے اوٹا قسمتنا کھر کولو والا خو کولو والا سمولو والا سوک دے پیڑے کوئے باخلو والا سوک دے آما پدا پتدا جب دنیر کے بخل کوئے جب پیرا بابا پتو پہ والا کتا پریتیو دیوان بابا لزینا دابرے خلقو وزدارے ماں الہ الہ کا عجب روادے نسوک دے اللہ دے عید اللہ دارون پدے مینہ باندے اخلے خیر دے تازو وہ پکیرہ سر شریک شیپت توحید پدے گوائے اللہ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اے پیغمبرہ ماں گواہ گرزولے دلتوی چک گواہی نو گواہی ورکا او پپل مقام کے ورطا اللہ سوئی اللہ اکبر زمان مکد اللہ کتاب دے اللہ یا ایوہ المدسر قم فانذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر وچور دبنیر والو یا ایوہ المدسر اے زمان حبیبہ صادر چون کیا قم رپاسا رپاسا ناس وخلال آرام وقتیر شو اس میں در لرانا دا قرآن در کرے درا پاسا مجھے را پاسی مسبقی فانذر دا خلق ہوئی روا دا خلق خبردار کا وربک فکبر علماء ناستی کبر ربک نبی بلکہ صحیح ربک فکبر مفعول مقدم کو
نوی ربکا فکبر، اے پیغمبرہ ربکا فکبر، سوک لیا دے اللہ منات عزا و حبل بڑھایا نے بیانے عالمہ قرآن در کرے دے ربکا فکبر، تجدی مشرکینوں پتے کر کے ادھرے گا او زمان بڑا اعلانوں گا کہ اللہ اکبر ہر جان لوئے دے نسوک دے، علم یہ لوئے دے نسوک دے، عالم الغیب دے نسوک دے، حاجت نصر کولو والا سوک دے، اِنَّا ارسلناک شاہداً ومبشراً، او جسوک سردا مسئلہ اممی نمبشراً، زیری ورطا اورواد جنتا، زیری ورطا اورواد ماد رضا، زیری ورطا ورکواد کامیابید جنت الفردوس، ومبشراً ونذیرا، سوکی جن منی مخالفت کے انسان و نذیرا، یروے زمان دا عذابنا، زمان دا گرفتنا دا جہنم میں یروا، اور مخیر اللہ الفاظ توقیر ہے وَدَاعِيًا إِلَى اللَّهِ، اے پیغمبران تدعی إِلَى اللَّهِ، دعوت مد چا طرف دیں تب مخلوق چا طرف قبلے اللہ طرف داعیاً الاللہ، تب خلق دوئے خلق فَفِرُوا الاللہ، چال رہے ہوئے اللہ توحید تبیرہ بلے، نہ اللہ یوالی تبیرہ بلے، نہ اللہ بندگی تبیرہ بلے، اللہ مخد سرب سجود کی روح تبیرہ بلے، داعیاً الاللہ، اور اللہ پیغمبر سوئی ادعو الاللہ، قل هذه سبیلی ادعو الاللہ، پیغمبر اویا هذه سبیلی، امتق زمان لاردا کم زمان لاردا ادعو الاللہ، جز خلق چا طرف قبلما، طرف قبلما، هو داعیاً الاللہ بإذنه وسراجاً منیرا، پیغمبرہ نور مبین ساسی طرح ہے، نت سراج منیر شوی بلڈ لیوا سراج دیوی تمہیں شوی او سراج مردوں میں شوی، لگا سورت نبا کی وئی چہ سراج وحاجا، جنور پہ سراج وحاجا ملی آگا گرمائشور کولو والا، سیزلو والا، تپشور کولو والا، تپشی دومر دے چھے اس کا سبار دنوار تک ناستے شاہ، اللہ کے سومر لئی دے زمانہ وحاجا سیزل کئی، اللہ پیغمبر تسراج میری وحاجنا، سراج دیکھ وحاجنا سراجم منیر، آغمر وحاج دے سیزلو والا دے، او زمان پیغمبر سراجم منیرا، نور دے سیزلو والا ندے، رسولونا بس کولو والا دے، خلق انہیں سوزی دا مشن چلیں کہ دا خلق انہیں سوزی آغا مرد وحاجا تور ولو والا، انور تڑیر مکینا تور بشی دا زندہ واقعی اور سورج اور تکینے کوشوئی سڑی دا مردور کی نو آغا مرد تور ولو والا دے، نو زمان نبی سراج دے مردے خود تو رولو والا نلے، بلکہ جے دور راگلے دے نو
داسے سلولے دے چیزی پزمک باندے خود کو آوازیں بجنت کے ہوئے دے گی اللہ میں سراج منیرہ دعاغ دیوائے کہ خلق ترنا ورکے ستامت منیری سے ولی بمنیر نہیں جستا سینیدہ نور مبین قرآن لاغلے دے اس تو منیر اور منیر منوری ہمیں دے بھی دے سا جستا سینیدہ نور آگے تو منوری نا بلکہ صحیح منیر یعنی پیغمبرہ ستا سینیدہ جرنا لاغلے دا قرآن تو منیر صاف خواکی جسو کرازی مغضون مخطر ناگانے خورے کہ ابو بکر راگے صدیق اکبر میں جوڑ شو کہ عمر راگے فاروق میں جوڑ شو عثمان راگے ذنورین شو علی راگے شیر خدا شو ابو حریرہ راگے محدث شو عبداللہ ابن مسعود راگے فقیہ الامت شو عبداللہ ابن عباس راگے ترجمان القرآن شو معاذ ابن جبل راگے سلطان العلماء شو او کا سلمان فارسی راگے او دا فارسا او دا پیغمبر خاندان دا پیغمبر شمار کو او کا امیر معاویہ رضی اللہ تعالیٰ راگے راگے معاویہ کی ناس پیغمبر کاتب قرآن روڑ کاتب وحی شو نسراج منیرہ سراج منیر معرضہ کو کہ اللہ دے اپنے کتاب صفتون کئی تعریفون کئی بیوردانا رلاورد اللہ وی کہ وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِّنْ أَمْرِنَا اے پیغمبرہ ماتا کا روح وہی کرے دا قرآن تے روح ہوئی نگرے والا روح بھی جانے جی کہ انسان کی زندگی میں انسان جندے بھی جوزی جب جندے یسوی بیامڑوی سنگت روح بغیر زندگی نشتدے نو اللہ قرآن تر روح ویری دی یعنی مطلب دا دے یہ دا قرآن عقیدہ در کندوی نو بمڑو حسابے دا قرآن مطابق ایمان دوی کہ جندے کو بمڑو حسابے تاسو بدا حدیث سو کرتا اور یہ دلے کہ ذکر کون کے پشاند جندی لے اور ذکر نکون کے پشاند ویدلے ہوں گا حدیث نو قرآن ذکر دے گئے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ اللہ وی بے شک یقیناً مندہ ذکر نازل کرے دے سنگت ذکر کون کے جندے دے تا ذکر منون کے جندے دے او تا ذکر نمنون کے جندے دے خبمڑو حساب دے او کل کل اللہ خلی کتاب دوی جدا وَاتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ تاپڑے دے رسیدہ رسے بیجا نہیں کرنا یعنی سنگتی ہو سڑے کوئیتا تاوشنے دے کندتا تاوشنے دے پسنگ راو بات بڑی باندھی رسے پڑے وہ توبر زی کوئی نہیں وراو بات نراوزی کا نراوزی واللہ اے انسانانو دا قرآن آغا پڑے دے کہ دا شیر پتن لو کی پروتی نو داؤنی وجرہ بہر شے
جب گمراہے پتیاروں کے پروتے دارا ٹنگنا آگا پڑے دے دے اپرا راک آگی اللہ اکبر دا آگا پڑے دے دی یو سر دا اللہ پلاس کے دے او پل سر زمون پلاس کے دے اس کوئی داتا سوئے حدیث رتوے نبی علیہ السلام وی وَإِنَّ هَذَا الْقُرْآنَ سَبَبٌ طَرَفُهُ بِيَدِ اللَّهِ وَطَرَفُهُ بِأَيْدِيكُمْ اے خلقو دا قرآن رسیدہ دا اللہ یو لاست یو سرددینا اللہ پلاس کی دے او بل سرے ستاز پلاس کی دے فَتَمَسَّكُوا بِهِ لک راٹنگ گئے او قدار سمرا ٹنگ کرا فَإِنَّكُمْ لَن تَزِلُوا بَعْدَهُ وَلَن تَحْلِقُوا بَعْدَهُ أَبَدًا کیا بندکم راکی گئے نبا حلاکی گئے نو دارا ٹنگ ہوئے بگنا اس پدی منگولی ہو لگا داغ رسیدہ دیدی یو سر اللہ پلاس کی اوپری کے زمین پلاس کی ہم تو من سو گمراہ بولے شی نو تو گمراہ ہے نا تو بچی نو یو لویا ذریعہ داغ رسیدہ نن امت کے تبائے طرف تروان دے وجد آگد اللہ کتاب پڑھا او کہتا اللہ کتاب چاہتا معلوم دے نو تم رخل کو تا پتہ دے چرتا جائداد جگڑی نو قسم پہ جیل پسر دے کیدم قرآن منی خلق کوئی قرآن اوپر قرآن کیدم یا منگا قرآن تم ربی جند لے دے خلقو یا دمڑے ہوشی جو دے جنازی سر دے یوں سے پتہ نہیں جزتے اڑی ہو کہ نوڑی ہو وفابے اڑو دے کٹ سڑا اور دے دے جنازی نپنتا ہو رہا ہو نو پیسو دے بڑھل سڑا نو دائر قرآن سر ظلم یا کہ نور زیادہ ترقیم کی جو سڑے براشی و استاد جی تمام میں خفائی نہ کی تعویز نہیں کرتا استاد جی انہا اللہ بردہ چنے لفی چلوں تعویز کے سنڈا لوں کئی پیسے لوں کئی ہوا لوں